موسم دی رسی بلبل ہجر دے پھل نوں، جیویں ہلکی ہلکی ٹمک ٹمک وچ منہ رکھدا بھنورا پھل نوں۔ واہ، کیا بات ہے۔ واہ۔ رس پی پی کے اوہدے ہوٹھاں دی وک ویندا سستے مل نوں۔ بندے ڈھیر عقاب میں ویکھے ہن، پچھتاندی گزری بھل نوں۔ واہ، واہ، واہ۔ تے اوہدے انگ انگ توں قربان سجن، اوہدی زلف کمان توں صدقے۔ واہ، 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 بہت اچھے۔ واہ، واہ، واہ۔ اوہدے انگ انگ توں قربان سجن، اوہدے زلف کمان توں صدقے۔ اوہدی گردن وانگ صراحیاں دے، اوہدی اکھ مثال توں صدقے۔ اوہدی موڈھے، اوہدی ٹور تے چال جہان توں وکھری، اوہدی موڈھے شال توں صدقے۔ اکھیں بھارا عقاب نہیں تک سکدیاں، اوہدے حسن جمال توں صدقے۔ صدقے۔ ہک شعر سنگت دا۔ دو بندے سنگ رلے کو۔ چنگا نال جناب دے سنگ بنیا، مڑ سٹن تے ڈھل گھتیو ای کائی نہ۔ واہ، واہ، واہ۔ ہاں توڑ دا سنگ راہ چھوڑ گیا، پچھے ہٹن تے ڈھل گھتیو ای کائی نہ۔ واہ۔ ہائی تانگھ جناب نوں پچھلیاں دی۔ اچھا۔ دل کٹن تے ڈھل گھتیو ای کائی نہ۔ جند عقاب دی تڑفی بسمل وانگوں، چھری سٹن تے ڈھل گھتیو ای کائی نہ۔ واہ۔